مہینہ شعبان تے فرشیاں دا 8واں مہینہ شعبان ہن گل سن اے عرشیاں دا مہینہ ہے آخری شعبان فرشیاں دا 8واں ہن سن میرے نبی دا فرمان اللہ اللہ مصطفیٰ کریم علیہ السلام دے پیارے غلاموں جناب بات سنیا دے کیڑا شعبان معظم جناب عزت والا مہینہ ہے ایدی فضیلت کی ہے شان کی ہے مقام کی ہے ہن اگر دل وچ نبی دا پیار ہے تے میری گل سن کے پھر سبحان اللہ کی میرے آقا فرمایا شعبان شہری ورمضان شہر اللہ فرمایا لوگوں پتہ ہے شعبان دا شان کی ہے تے مقام کی ہے تے فضیلت کی ہے میرے کریم آقا نے صحابہ نے ہاتھ بننے عرض کی مدینے لیا تاجدارا تے وقت حاضر مکھنے والے حکم فرماؤ شعبان دا شان کیے شعبان دا مقام کیے شعبان دی فضیلت کیے فرمایا شعبان شہری شعبان میرا مہینہ سرکار فرمایا شعبان میرا مہینہ اور میں آنا میری گل بنی تے نبی دے صدقے بنی تیری گل بنی تے نبی دے صدقے بنی تیرے باپ دی گل بنی تے نبی دے صدقے تیری ماں دی گل بنی تے نبی دے صدقے تیرے پیر دی گل بنی تے نبی دے صدقے تیری ہمشیر دی گل بنی تے نبی دے صدقے داتا صاحب نو مقام ملیا تے نبی دے صدقے خواجہ صاحب نو مقام ملیا تے نبی دے صدقے ملیا جے غوث آدم نو شان ملیا تے نبی دے صدقے معین الدین چشتی نو شان ملیا تے نبی دے صدقے سلطان بہو شان ملیا تے نبی دے صدقے ہن توجہ میری بات سنیا رے ابو بکر صدیق اکبر بنیا تے نبی دے صدقے فاروق اعظم بنیا تے نبی دے صدقے عثمان ذوالنورین بنیا تے نبی دے صدقے مولا علی شیر خدا بنیا تے نبی دے صدقے توجہ کریا جے تسی امتی نبی دے بنے تے سب تو اعلی جے ابو بکر نبی دا یار بنیا تے سب تو اعلی داتا نبی دا غلام بنیا تے بندیاں وچوں سب تو اعلی بن گیا ہن توجہ کریا جے جڑا نبی نال لگ جاوے دا شان ورال بنایا جنوں نبی اپنا مہینہ آکھے دا شان کنا ہو رہا جنوں نبی اپنا مہینہ آکھے فرمایا شعبان شہری شعبان میرا مہینہ شعبان میرا مہینہ ہن 4 مہینے حرمت والے نے 4 مہینے شان والے نے انہاں سارے وچوں جیدا شان سب تو اعلی اونوں شعبان میرا شعبان دا شان سب تو اعلی وجہ کی ہے اے میرے نبی دا مہینہ رمضان دا جی رمضان دا بڑی شان والا رمضان بڑی عزت والا او میں کیا رب اگر مقام جنوں بھی دتا نبی دے صدقے دتا نبی دی نسبت نال دتا صحابہ دی گل آوے صحابہ میرے نبی دے تے سارے تو اعلی یار دی گل آوے تے یار میرے نبی دے سب تو اعلی کتاب دی گل آوے جڑے اللہ نے میرے نبی نو کتاب دتی ساری کتاباں دی سردار جڑی امت دتی امتاں دی سردار تے جڑا مہینہ سرکار نے آکھیا میرا سارے مہینہ دا سردار اے شعبان دی شان یہ شعبان ہے سرکار کو شعبان شہری شعبان میرا مہینہ ہے ہن شعبان دے لفظ نے 5 انہاں لفظ نے شین عین با الف تے نون